خاندان پاک سیدہ بواز بلند صلوات اللہم صلی علی محمد صلی علی محمد عید راجہ انوار عباس دی درجات و بلندی واسطے بواز بلند صلوات اللہم صلی علی محمد خاندان پاک سیدہ بلند صلوات یا رب الحسین بحق الحسین اشفِ صدر الحسین بے ظہور الحجت امام زمانہ علیہ السلام اللہم انی اسالک بحق الحسین وجدہ وابیہ وامہ واخیہ فارجنی ما انا فیہ برحمتک یا ارحم الراحمین السلام علیکہ یا ابا عبداللہ الحسین علیہ السلام السلام علیکہ یا ابا عبداللہ الحسین علیہ السلام عرص دی قبولیت واسطے باواز بلند صلوات اللہم صلی علی محمد بڑا جنگ دا حال دسیندا میں یوسف ماری سیداں دا دربار چ قاتل اکبر دا کھڑا جنگ دا حال دسیندا میں یوسف ماری سیداں دا دربار چ قاتل اکبر دا کھڑا جنگ دا حال دسیندا میں یوسف ماری سیداں دا دربار چ قاتل اکبر دا کھڑا جنگ دا حال دسیندا میں یوسف ماری سیداں دا دربار چ قاتل اکبر دا کھڑا جنگ دا حال دسیندا میں یوسف ماری سیداں دا دربار چ شام دے حاکم کو دربار چ شام دے حاکم کو اکبر دی سانگ دکھیندا میں یوسف ماری سیداں دا دربار چ قاتل اکبر دا میں یوسف ماری سیداں دا اند ٹران ویلے در خیمے تو میں وین سنے میں وین سنے ڈوماواں دے بچڑا سک مس چموائی بچڑا سک مس چموائی لڑ خیمے دا حل ویندا میں یوسف ماری سیداں دا
कातिल अकबर दा कड़ा जंग दा हाल दसीना मैं यूसुफ मारिया सैदा दा इंदे प्यो मज़लूम दे बाही ते मैं आप डिठे सा खुट दे होए प्यो मज़लूम दे बाही ते मैं आप डिठे सा खुट दे होए इंदा बाबा जितना साबिर है जितना साबिर है इंदी लाश दो कंड कर वेंदा मैं यूसुफ मारिया सैदा दा